میری کوئی ذات نہیں۔ نہ میں شاہ نہ پیر، میں آں بندے پوجنا، رب دا اک فقیر۔ نہ دولت دی لوڑ ہے، نہ شہرت دی چاہ، میں تے اللہ واسطے پھڑیا اے فقر دا راہ۔ ویر لا کے تن تنویر نالوں، ویر بن گیاں کل جہان دا میں۔ کوئی جاندا نہیں تے کی ہویا، نہیں خود نوں خود سیاندا میں۔ ازلوں سچی سانجھ دے صدقے بن کے رہیے سیری۔ آؤ رل مل ویر ہنڈائیے فقراں نال فقیری۔ صوفیا دے رنگاں نال رچیا پروگرام فقر فقیری لے کے تہاڈا مزمان، تہاڈا میزبان، تہاڈا سیوک فقیر ویر سپاہی حاضر خدمت۔ ایف ایم 95 پنجاب رنگ دے سنن ہاراں، سجناں، ساتھیاں دی خدمت دے وچ انتہائی ادب نال سلام پیش کردا ہے۔ تہاڈی ساڈی سنگت رات دے 2 وجے تک رہے گی انشاءاللہ۔ جشن آمد رسول صلی اللہ علیہ وعلی آلہ وسلم دے حوالے دے نال پوری دنیا چ جشن منائے جا رہے نیں سرکار دی آمد دے۔ زمین اسمان تے گلاں ہو رہیاں نیں، آپ دے آؤن دا اعلان ہو رہیا ہے، آپ دی مہکاں چفیرے کھلر گئیاں نیں۔ ایہہ مہینہ آپ دی نسبت دے نال ہے، آپ دے حوالے دے نال ہے، آپ دی ذات دے حوالے دے نال ہے۔ تے جتھے جتھے وی عاشقان رسول صلی اللہ علیہ وسلم بیٹھے نیں، انہاں ساریاں نوں مبارک ہووے ایہہ سوہنا سنکھا مہینہ۔ تے سرکار دیاں آمداں، حضور دا آؤنا، تشریف لیاؤنا اس کائنات تے بڑی وڈی اللہ دی رحمت۔ وارث شاہ صاحب فرماندے نیں کہ اول حمد خدا دا ورد کیجے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ پہلاں آپ ہی رب نے عشق کیتا، معشوق ہے نبی رسول میاں۔ تے ایہہ بڑی وڈی گل ہے کہ رب جنہاں دا عاشق ہے تے رب نے اپنے معشوق نوں پوری دی پوری کائنات توں افضل بنا کے تحفے چ دتی ساری کائنات، لیکن حضور نے عاجزی نوں پسند کیتا، مٹھے لہجے دے نال، اخلاق دے نال، پیار دے نال اور اپنی روحانی حکمت دے نال، اللہ دی دتی ہوئی طاقت دے نال، اللہ دے بخشے ہوئے معجزیاں دے نال پوری دی پوری دنیا نوں حق دا سبق دے دتا، حق دا کلمہ پڑھا دتا، جیونا سکھا دتا، جیون دے اصول سکھا دتے، رشتیاں دی پچھان سکھا دتی، ظالماں نوں نتھ پا دتی، ڈنکا وجا دتا۔ پوری کائنات دے وچ رب سوہنے دی وحدت دا تے آکھ چھڈیا کہ اس توں علاوہ کوئی وی نہیں، عبادت دے لائق کوئی ہے ہی نہیں تے میں ہی ہاں اللہ دا نبی، اللہ دا رسول، تے میرے توں بعد رسول وی کوئی نہیں۔ سبحان اللہ، صلی اللہ علیہ وسلم۔ تے ایہہ اوہ دن نیں میرے مترو، بھینو، بھراؤ، بڑیاں رحمتاں والے، بڑے کرماں والے، بڑے بھاگاں والے، جدوں ہر رات نوں ای اللہ دی جیہڑی رحمت جیہڑی اے، اوہ جوش چ آئی، ہر لمحہ ای جیہڑا اللہ دی جیہڑی بارگاہ دے وچوں آواز آ رہی بئی میرے محبوب دا ناں لے کے جو وی منگو، جو وی منگو، جو وی تہانوں چاہیدا اے، تہانوں دسو کی چاہیدا اے۔ تے اوہ وقت اے سوہنیو بھین بھراؤ، اللہ تعالیٰ تہانوں سب نوں اپنی حفظ و امان چ رکھے اور خوش رکھے تہانوں ساریاں نوں۔ اپنے بیگانے، سجناں دشمناں، اسی فقیر آں، اسی ساریاں لئی دعا کرنے آں، ساڈا کوئی گل نہیں۔ دشمن لئی وی دعا ای کرنی چاہیدی۔ دشمن ہووے تے تسی ہوندے ہو نا، جے دشمن نہیں ہونے تے فیر تسی کتھوں ہونا اے؟ تے ایہہ سوہنیو، جیہڑی ستیاں ہوئیاں روحاں نیں، جیہڑیاں اوہ روحاں ایسیاں جیہڑیاں بالکل بیگانیاں نیں دنیا توں، دین توں، ہر پاسے توں، اوہناں نوں جگان دا ویلا اے۔ اوہ جیہڑیاں لاپرواہیاں دے وچ، جیہڑے کوتاہیاں دے وچ، نااہلیاں دے وچ، سستیاں دے وچ ڈبے نیں جیہڑے، اوہناں نوں پریرنا دینا کہ اٹھو، ہمت کرو، زندگی ول آؤ۔ اور ویکھو کس طرح اک ہستی نے پوری دی پوری کائنات پلٹ دتی پھڑ کے، تے تسی اوہناں دے مانیاں دے وچوں، مریداں دے وچوں، منن والیاں چوں، تے تسی وی اہلیت اپنے آپ چوں پیدا کرو، اوہناں دے نقش قدم تے چلدے ہوئے پچھے پچھے اپنی زندگیاں نوں سوار لوو تے اپنی نسلاں نوں وی سوار لوو۔ تے سو تہانوں ساریاں نوں منظوم جیہڑا اسی مخاطب کرنے آں، سارے عاشقاں نوں وی، تے جنہاں دا عشق ستا ہے اوہناں نوں وی، تے جنہاں دا عشق عروج تے وے اوہناں نوں وی۔ عرض کیتا ہے کہ جانوں دلوں پکاریے بسم اللہ۔ پیر مرشد کامل بزرگ، جنا چر اوہناں دی شفقت، اوہناں دا ہتھ تہاڈی کنڈ تے نہ ہووے، تسی نہ حمد بیان کر سکدے ہو، نہ نعت بیان کر سکدے ہو، نہ منقبت لکھ سکدے ہو، نہ منقبت بیان کر سکدے ہو، نہ کوئی نوحہ لکھ سکدے ہو، نہ قصیدہ پڑھ سکدے ہو، نہ کوئی سلسلہ، کچھ وی نہیں کر سکدے۔ ایہہ سارا مرشد کامل دا عشق ہوندا ہے، جیہڑا تہانوں فیر حقیقت توں آشکار کردا ہے۔ میں تہانوں حقیقت دسنا۔ تے مرشد اوہی ہوندا ہے جیہڑا جیوندا جاگدا تہاڈی اکھاں دے سامنے ہووے اور ہر ویلے تہاڈے اندر باہر ہووے اور تہانوں نظر آوے، جیہدے نال تہاڈی گفتگو ہووے۔ تے سو سجنو، مترو، دلوں جانوں پکاریے بسم اللہ، سو سو شکر گزاریے بسم اللہ۔ جندے ستیے اٹھ بیدار ہو جا، چھوڑ خواب خیال ہشیار ہو جا۔ کی لینا ای دلا چریویاں توں، ایہہ نہ سکھنے جگ ادریویاں توں۔ پکھ رکھ نہ ایڈ نراسیاں دی، تے لا لئے سدھراں پیاسیاں دی۔ مروں مروں کریندیاں کی لدھا، ایویں پٹن پٹان تے لک بدھا۔ کوڑی بھاج بھجوکڑوں تھک ٹٹوں، ہمت ہئی تے منزل نوں پھڑ گٹوں۔ ہمت ہئی تے منزل نوں پھڑ گٹوں۔ ہتھیں پیڑ سہیڑ کرلاوندا ریوں، ایویں سکھنے کاگ اڈاوندا ریوں۔ مڈھوں ہٹکدا ہوڑدا ریہاں پل پل، دھس گیا ایں کھوبے دے وچ گل گل۔ تینوں ورجیا جائیں نہ جگ پچھے، ٹریوں سگوں توں اوس دے لگ پچھے۔ ایس گلی چوں، اوس بازار وچوں، کھٹی کھٹی ہوئی کیہڑی وپار وچوں۔ ایس گلی چوں، اوس بازار وچوں، کھٹی کھٹی ہوئی کیہڑی وپار وچوں۔ چوڑ ہو گیوں پے کے چاوڑاں وچ، ڈوبی جند کڑتنا کاوڑاں وچ۔ نئیوں گولیا کجھ وی تتیا توں، کاسے جوگ نہ رہیوں کمتیا توں۔ کنڈ کر کے سچڑے پاہ ولوں، کھنج گیوں توں سدھڑی راہ ولوں۔ نئیوں کھرے دا کھرا پچھانیا توں، آگو چوراں نوں اپنا جانیا توں۔ کھیڈن والڑے تد تھیں چال کھیڈے، کھاندا رہ گیوں راہواں دے وچ ٹھیڈے۔ پیر پٹنوں پہلاں ای پٹیا گیوں، پئی دھاڑ اجہی کہ لٹیا گیوں۔ ایویں گپیاں اتے اعتبار کر کے، لتا کی توں کوڑ تھیں پیار کر کے۔ ڈوراں سٹ کے کورڑی آس اتے، او ریجھ بیٹھوں توں مٹی دے ماس اتے۔ پیار اوہناں دا دلوں توں کڈھیا نہ، جنہاں ککھ وی تد دا چھڈیا نہ۔ چھپڑ وچ مجاز دے عمر ڈبی، ہن تے لا حقیقت دے وچ ٹبی۔ جھوٹڑ سوہنیا اتے کی ریجھیا ریوں، عمر بھر توں گھروں کھڑیجیا ریوں۔ پاپی پتھراں بتاں نوں یاد کردا، ایویں دم دم ہوکڑے ریوں بھردا۔ گونگے بولے اتے ان گونیاں دے، او گیت گاؤندا ریوں نگونیاں دے۔ گیت گاؤندا ریوں نگونیاں دے، کر کے شوبھا مکالیاں بھیڑیاں دی، رکھی نینہہ توں کماں اویڑیاں دی۔ وچ مورتاں ڈیناں الیکدا ریوں، خوابیں کھنج برڑامدا چیکدا ریوں۔ ریوں وہماں وچاراں دے شعر گھڑدا، ہتھ آئیاں نہ تتلیاں توں ریوں پھڑدا۔ کچڑ رنگ ہمیش توں کھوردا ریوں، تھاں ہنر دی کھجاں ای پوردا ریوں۔ پکی سیاہی نہ دوات چ پائی مولوں، فن وچ پکیائی نہ آئی مولوں۔ کوڈی رکھدے نہیں وچ بوجھیاں دے، کوڈی رکھدے نہیں وچ بوجھیاں دے۔ کچر، او کچر، کہیسیں قصیدڑے کوجھیاں دے۔ وڈوں نیچاں دی اجے کد تیک کرسیں، چٹی کچر بخشیش دی تھاں بھرسیں۔ غزلاں آکھ کے زلف رخسار اتے، کچر مریں گا جھوٹڑے پیار اتے۔ دلا غافلا چین وگتیا وو، اٹھ سرت سنبھال ہن ستیا وو۔ چالے جگ دے سب کچالڑے نیں، راہ کدوں ایہہ منزلاں والڑے نیں۔ چالے جگ دے سب کچالڑے نیں، راہ کدوں ایہہ منزلاں والڑے نیں۔ مان کاہدا اے جگ دا پھمنا وے، جگ دیندا نہیں کسے نوں ٹھمنا وے۔ ملا چرک بیگانڑی چھوڑ دے کھاں، بت کوڑیاں آساں دے توڑ دے کھاں۔ لگے لیک نہ فیر بخاریا وو، لکھ سچڑے لیکھ لکھاریا وو۔ سروں لیکھا اتارن دے واسطے توں، لکھ لیکھ سوارن دے واسطے توں، لکھ سچڑے سچڑے سوہنے تے لکھ، اجوں بعد نہ کسے کلوہنے تے لکھ۔ اس جگ جہان دے سب لیکھے لکھ، جس لئی لکھے نیں رب لیکھے۔ شوبھا کاہدی اے جگ مکالڑے دی، صفت کر کوئی صفتاں والڑے دی۔ شوبھا کاہدی اے جگ مکالڑے دی، صفت کر کوئی صفتاں والڑے دی۔ چھڈ شوماں دے کوڑ دربار دی گل، کر شوق تھیں سچی سرکار دی گل۔ لکھ اوہدے لئی جیہڑا لکھائی والا، تے مل پے جائے تیری لکھائی والا۔ لکھ اوہدے لئی جیہڑا وڈیائی والا، مل پے جائے تیری لکھائی والا۔ نال ادب دے ہر اک حرف چم کے، لکھ اوس دے پیار دے وچ گم کے۔ ہو جائیں مقبول اخیر توں وی، لکھ وانگ حسان تنویر توں وی۔ جو جو وی لکھیا گیا ہے، نظم لکھی گئی ہے، غزل لکھی گئی ہے، عشق دی کوئی وی گل، سب اوہناں ول ای جاندیاں نیں۔ مرکز اوہی نیں، اوہناں ول ای سارے علوم جاندے نیں، سارے ادب اوہناں واسطے نیں، تمام حیاواں اوہناں واسطے نیں، شرماں اوہناں واسطے نیں، لجاں اوہناں واسطے نیں، مان اوہناں واسطے نیں، تران اوہناں واسطے، ترانے اوہناں دے نیں، نعتاں اوہناں دیاں نیں، ایہہ گیت اوہناں دے نیں۔ جو جو وی نغمے کائنات چ عشق محبت دے گائے جا رہے نیں، اوہی منبع نیں ایہناں ساریاں چیزاں دا۔ جیویں بابا جی فرماندے نیں کہ محبت، ادب، شوق، الفت، عقیدت تھیں سر نوں جھکا کے، سلام آکھنا واں تیرے پیار دی دل تے رنگن چڑھا کے، تے مستی چ آ کے سلام آکھنا واں۔ میری اکھ ایتھے، میرا دھیان اوتھے، میرا جسم ایتھے، میری جان اوتھے۔ بخاری میں ہر روز فجریں تے شامیں مدینے چ جا کے سلام آکھنا واں۔ جیہڑے لوک ایس کیفیت وچ ہون کہ فجریں تے شامیں مدینے چ جا کے سلام آکھن والی کیفیت چ ہون، اوہناں دی اس کیفیت نوں وی سلام ہے اور اوہناں دی اس حیثیت نوں وی سلام ہے، ماشاءاللہ۔ تے سجنو مترو، اسی ریڈیو FM 95 پنجاب رنگ توں تہاڈے نال مخاطب ہاں اور حضور دی بارگاہ چ حاضری ہے۔ جناب شہباز علی صاحب ساڈے نال شاہدرے توں، علی جوشا ساڈے شاعر دوست بھائی ساڈے چھوٹے ساڈے نال نیں، بہت مہربانی۔ ارشد نسیم بٹ صاحب ساڈے بہت ہی پیارے سجن، پاک آسٹریلیا فرینڈشپ دے چیئرمین اور فقیراں دے عاشق ساڈے نال نیں۔ اسی ایہناں ساریاں نوں فیس بک تے جی آیاں نوں آکھنا، اگر تسی وی جوائن کرنا چاہو تے FM 95 پنجاب رنگ the page ہے، FM 95، FM 95 پنجاب رنگ۔ فیس بک تے پیج ہے، تسی ایہنوں شیئر کر سکدے ہو۔ سرکار دی جیہڑی ہے کچہری دے وچ حاضری ہے، کچہری لگی ہے تے کچھ تہانوں تحت اللفظ جیہڑی ہے اوہ نعت خوانی وی سنانی ہے اور کرنی وی ہے۔ تے فیر اک بابے دا شعر نعتیہ میں پڑھاں گا۔ حضرت سید تنویر بخاری دا بڑا وڈا نعتیہ شعر ہے۔ اوہ پڑھ لیا سید تنویر بخاری صاحب دا، سید وارث شاہ صاحب دا۔ تے اوہدے وچ وی بڑی وڈی بابا جی نے عشق دی سانجھا کیتا سرکار دے نال کہ دوئی نعت رسول مقبول والی۔ ویکھو ذرا، اول حمد خدا دا ورد کیجے، پہلا جیہڑا چار لائناں حمد دیاں نیں اور حمد توں بعد فیر نعت شریف وارث شاہ صاحب لکھدے نیں اور فرماندے نیں کہ دوئی نعت رسول مقبول والی، جیندے حق نزول لولاک کیتا، خاکی آکھ کے مرتبہ بڑا دتا، سبھا خلق دے عیب تھیں پاک کیتا، سبھا خلق دے عیب تھیں پاک کیتا، سرور ہو کے اولیاں انبیاں دا، اگے حق دے آپ نوں خاک کیتا۔ کرے امتی امتی روز محشر، خوشی چھڈ کے جیو غمناک کیتا۔ تے بڑا وڈا چؤں لائناں دے وچ خراج ہے کہ دوئی نعت رسول مقبول والی، جیندے حق نزول لولاک۔ لولاک جو کچھ وی کائنات چ ہے وے، لولاک دے مالک نیں اوہ، اوہناں واسطے سارا کچھ بنیا ہے۔ جیندے حق نزول لولاک کیتا، خاکی آکھ کے۔ اک خاک دے پتلے چ نور نوں، جیہڑی ہستی نور دی سی بنی ہوئی، اوہنے خاکی پتلے چ لیا کے تے ایسے بلند مرتبے تے فائز کیتا، جیہڑا ہے اوہ ایسا مرتبہ اس توں پہلاں کسے نوں نہیں ملیا۔ جس مرتبے تے حضور فائز ہوئے آ کے رسالت دے، نبوت دے، امامت دے، سارے جو کچھ جنیاں وی طاقتاں سن، جنے وی معجزے سن، اوہ سارے دے سارے عطا کیتے، جو مرضی چاہندے کر سکدے سن۔ تے جیویں اللہ دا حکم ہویا، اونج ہی کردے سن، جیویں اللہ چاہندا سی، اونج کردے سن۔ اللہ چاہوے تے ہوندا نا، اسی چاہیے تے کچھ نہیں ہوندا، اسی تے ترلے ہی کر سکنے ہاں۔ تاں ہی تے انشاءاللہ آکھی دا، اللہ چاہے گا تے لازمی ہوئے گا۔ جیہڑا وی کم ہوئے تے کیوں اسی انشاءاللہ کہنے؟ انشاءاللہ دا مطلب ہی ہوندا کہ انشاءاللہ اللہ نے چاہیا تے۔ ساڈی خواہش ہے کہ اللہ کرے ایسا ہو جائے، تے نال کہہ دینے انشاءاللہ۔ اگر اللہ نوں منظور ہویا، اللہ نے چاہیا، اللہ نے مدد فرمائی تے انشاءاللہ جیہڑا وی کم ہے اوہ انشاءاللہ ہو جائے گا۔ نیت پکی ہووے، نیت مضبوط ہووے، ارادہ پکا ہووے، مضبوط ہووے، تے فیر پہاڑ وی ڈھہہ جاندے نیں، سمندر وی بندہ سر کر لیندا اے، سارا کجھ کر لیندا، نیتاں دے نال ای ہوندا اے اور ارادیاں دے نال ای ہوندا اے۔ تے ارادہ ای ہوندا جیہڑا انسان نوں کتھے دا کتھے لے جاندا اے۔ ارادہ ای، سمجھ لوو، تہاڈی جیہڑی ایہہ will power اے نا، ایہی تہاڈی، سمجھ لو، روحانی قوت اے، ایہی تہاڈا سارا کجھ اے۔ تے نبیاں دے کول وی ایہی سی، اوہناں کول ارادے سن، گو اوہدے چ، اوہناں دے ارادے چ رب شامل ہوندا سی، اوہناں دے ہر فیصلے چ رب آپ ہوندا سی، لیکن اوہ جو کہندے سن، اوہ کر کے وکھاندے سن، اوہ ہوندا سی۔ اللہ تعالیٰ نے معجزے سارا کجھ عطا کیتا سی، لیکن اوہ ہستیاں ایسیاں سن، کوئی اک لمحہ، اک سکنٹ وی اوہناں دا، خدا نخواستہ، کسے غیر خیال چ گزر نہیں سی سکدا، نہ ای گزار سکدے سن اوہ۔ کہ اوہ ایڈی کامل ہستیاں اللہ نے بنا کے کیتیاں ہوندیاں۔ تے وارث شاہ سرکار وی ایہی فرماندے کہ اوہناں دے وچ ہر عیب توں پاک، ہر عیب توں پاک، ہر نقص توں پاک اللہ نے اوہناں نوں بنا کے اک سمبل دے طور تے، اک نمونے دے طور تے، اک ماڈل دے طور تے تمام انساناں توں معتبر بنا کے اپنے بندے نوں بندگی ساری سکھا کے، سارے علوم الف توں لے کے یے تک سکھا کے تے فیر دنیا چ اللہ نے گھلیا۔ تے فیر پوری دی پوری کائنات دے بھاگ جاگے، مخلوقاں ساریاں نے خوش آمدید آکھیا۔ زمیناں نے، آسماناں نے، تاریاں نے، سمندراں نے، پہاڑاں نے، چرند نے، درند نے، پرند نے، تمام نے، تمام کل عالم نے تائید کیتی پاک ہستی دی۔ تے سو میرے مترو سوہنیو، ایہہ بڑا ہی پاک مہینہ، بڑا ہی سوہنے دن۔ اللہ تعالیٰ تہانوں سب نوں اپنے حفظ و امان چ رکھے، خوشیاں دیوے، بیماریاں رب دور کرے۔ حضور دا ناں لیاں ہی بیماریاں دور ہوندیاں نیں، حضور دا ذکر کیتیاں ہی بیماریاں دور ہوندیاں نیں، حضور دی نعت پڑھیاں ہی اور سنیاں ہی بیماریاں دور ہوندیاں نیں، درود پڑھیاں بیماریاں دور ہوندیاں نیں۔ روح دیاں بیماریاں، جسم دیاں بیماریاں، زبان دیاں بیماریاں، اکھ دیاں بیماریاں، کناں دیاں بیماریاں، دل جگر دیاں بیماریاں، جو جو وی بیماریاں، ایہہ ساریاں دا علاج ہے۔ یقین کرو، 100% علاج ہے۔ دلوں ہو کے تے یقین دے نال تسی ذکر فکر کرو، اوہناں نوں یاد کرو تے یقین کرو، ہر بیماری، ہر بیماری، ہر دکھ دا شفا اوہناں دی ذکر دے وچ ہی ہے۔ تے سو میں پیر مرشد سید تنویر بخاری دی اک 1984-85 دی لکھی ہوئی کتاب حضور دے حضور دے وچوں اک چھوٹی بحر دی طویل نعت ہے، اوہدے میں اشعار تہاڈی خدمت چ پیش کراں گا اور یقیناً تسی وی اس نعتیہ انداز نوں بڑا پسند فرماؤ گے۔ سو سماعت فرماؤ، حضور دے حضور دے وچوں چھوٹی بحر اور نعت ہے، اک جس طرح کوئی مضمون، کہانی، جس طرح کوئی اک تاریخ یا ہسٹری بیان کیتی جاندی منظوم، اس طرح ہے۔ ذرا تہاڈیاں سماعتاں نوں معطر کرن واسطے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ کر بسم اللہ نیت تار، آپے لگسی بیڑا پار۔ کر بسم اللہ نیت تار، آپے لگسی بیڑا پار۔ چھڈ دلا او کوڑ ویہار، کوڑی دنیا کوڑ وپار۔ چھڈ ہن کوڑے دھندیاں نوں، کر کوئی سچا کاروبار۔ او چھڈ ہن کوڑے دھندیاں نوں، کر کوئی سچا کاروبار۔ اکھاں کھول سجاکھا بن، چھڈ ایہہ انھی سوچ وچار۔ عمر دی چادر نکی اے، نہ پیا بہتے پیر پسار، نہ پیا بہتے پیر پسار۔ او چھل نہ جاوے تینوں وی، ویلا ڈاڈھا کھیکھن ہار۔ لاہ دے دنیا والا ڈر، کر نہ ذہن تے خوف سوار۔ آساں والی کھیتی بیج آئی اے اج فیر بوار۔ نکے نکے کتے چھوڑ، کریے پیش کوئی شاہکار۔ لکھ کوئی سوہنی جیہی گل، جیکر توں سچا لکھیار۔ دھوتا جاوے تیرا کوجھ، تے کر سوہنے دا ذکر اذکار۔ دھوتا جاوے تیرا کوجھ، کر سوہنے دا ذکر اذکار، اوہ سوہنا کہ جس دے باجھ، اوہ سوہنا کہ جس دے باجھ ہر ہر پاسے دھندوکار، جس دی جگ وچ ہوند بنا اجڑ چلیا سی سنسار، جس دی جگ وچ ہوند بنا اجڑ چلیا سی سنسار۔ جیہدے آؤنوں پہلاں سی وگی عرباں تائیں مار، گھاتاں لائی بیٹھے سن راہزن ڈاکو چور چکار۔ جیہدے آؤنوں پہلاں سی وگی عرباں تائیں مار، گھاتاں لائی بیٹھے سن راہزن ڈاکو چور چکار۔ ہر ٹولی دے آگو سن ٹھگ فریبی تے مکار۔ گلیں باتیں ایویں روز اٹھدی رہندی سی تلوار، میں میں توں توں دی نت روز ہوندی رہندی سی تکرار۔ میں میں توں توں دی نت روز ہوندی رہندی سی تکرار۔ چندرے اتے نکڑمے لوک بیٹھے جھوٹی کھیڈ کھلار، دھرتی اتے عرشاں توں پیندی رہندی سی پھٹکار۔ دھرتی اتے عرشاں توں پیندی رہندی سی پھٹکار۔ ہر پاسے سی ویر ورودھ، خیریں کیویں وسدے گھر۔ پھڑدا نہیں سی کوئی بانہہ، بندا نہیں سی کوئی یار، دیندا نہیں سی کوئی دھیر، لیندا نہیں سی کوئی سار۔ کون مہانا بیڑی دا، پھاتی سی جو شو وچکار۔ مچھریا ہویا سی طوفان، گھیری بیٹھا سی منجھ دھار، گھیری بیٹھا سی منجھ دھار۔ آپا تاپی دے ہڑ وچ پیندی جاندی سی کوکار۔ سندا نہیں سی کوئی وی ہے ہے بو بو حال پکار۔ کاہدا مان پرایاں تے، بن گئے جد اپنے اغیار۔ موجاں وچ سن جھوٹل لوک، کھجل ہو گئے سن سچیار۔ موجاں وچ سن جھوٹل لوک، کھجل ہو گئے سن سچیار۔ بھل کے ہر اک نیکی نوں بن گیا سی بندہ بریار۔ کالک لپے سینیاں وچ ہے سی بدیاں دی بھرمار۔ کالک لپے سینیاں وچ ہے سی بدیاں دی بھرمار۔ عشق دے پجیں ہر ہر تھاں گرم سی شہوت دا بازار۔ عشق دے پجیں ہر ہر تھاں گرم سی شہوت دا بازار۔ آؤندی کی سی جوبن تے بھنڈی جاندی سی مٹیار۔ آؤندی کی سی جوبن تے بھنڈی جاندی سی مٹیار۔ ایویں ویکھ بگانی دھی گھڑدے پھردے سن اشعار۔ ایویں ویکھ بگانی دھی گھڑدے پھردے سن اشعار۔ ایڈی عزت والی شے نہیں سی اوہناں نیڑے نار۔ مارو جنا وجدا جھوٹھ، نہیں سی کوئی نند وچار، نہیں سی کوئی جند اروگ، ہے سی ہر کوئی بیمار۔ جھوٹی نخریاں پٹی قوم، جھلدا نہیں سی کوئی ٹنگار۔ شکھراں اتے سی ہر عیب، ہر بندہ سی اوگن ہار۔ کوئی کلیہ تے قانون، نہیں سی کوئی اصول شعار، نہیں سی کوئی شعور، کوئی کلیہ تے قانون، نہیں سی کوئی اصول شعار۔ قہر چ ڈبی پوری قوم، ویہندا سی پیا کیویں قہار۔ ازلی کاریگر نے جد ویکھی انساناں دی کار، رحم آیا مڑ بندیاں تے، رحمت موڑی فیر مہار۔ جیون واتے گھلے سن، جی نہیں رہے پر دنیا دار۔ جیون واتے گھلے سن، جی نہیں رہے پر دنیا دار۔ کریے جیون دا سامان، دیئیے جگ نوں چین قرار۔ کریے جیون دا سامان، دیئیے جگ نوں چین قرار۔ کوئی سچل گھلیے فیر، نہیں تے جاسی سچ پدھار۔ ہویا مولا نوں منظور، وسے مڑ امبروں انوار۔ ہویا مولا نوں منظور، وسے مڑ امبروں انوار۔ مکے اندر وچ قریش، عبدالمطلب اک سردار۔ سی عبداللہ دا اوہ پت، پج کے سوہنا نیکوکار۔ اوہدے گھر جمیا اقبال، دو عالم دا فخر وقار۔ سبحان اللہ۔ مکے اندر وچ قریش، عبدالمطلب اک سردار سی، عبداللہ اوہدا پت پج کے سوہنا نیکوکار۔ اوہدے گھر جمیا اقبال، اوہدے گھر جمیا اقبال، دو عالم دا فخر وقار، دو عالم دا فخر وقار۔ جشن مناؤ، آؤ سب، او جشن مناؤ، آؤ سب، رب جو آیا دوہری وار۔ پاؤ لڈیاں اتے دھمال، لتھا جے اج سروں ادھار۔ قائم رہسی ابداں تیک، ایہو سی ازلوں درکار، ایہو سی ازلوں درکار۔ ایہدی سنگت نال نجات، ایہدے دم تھیں جے چھٹکار، ایہدے دم تھیں جے چھٹکار۔ تے ایہو جے اوہ جس دے لئی کن آکھیا سی سرجنہار۔ ایہو جے اوہ صلی اللہ علیہ وسلم جس دے لئی کن آکھیا سی سرجنہار۔ عیسیٰ دی خوشخبری جے، عیسیٰ دی خوشخبری جے، ابراہیم دی ایہہ چمکار۔ تے ایہو جے پورن انسان، تے ایہو جے سچا کردار۔ صلی اللہ علیہ وعلیٰ آلہ وسلم۔ ایہو جے پورن انسان، صلی اللہ، ایہو جے سچا کردار، ازلی نور ظہوراں دا، ایہو جے مشعل بردار، ایہو جے دو عالم وچ جس دا سکہ ہوگ چودھار، ایہو قدرت دا معشوق تے ایہو ہی مولا دا دلدار۔ پاک محمد جس دا ناں، صلی اللہ، صلی اللہ، پاک محمد جس دا ناں بھاگاں والا تے بختار، چن تے سورج نالوں ودھ جس دے مکھڑے دی لشکار۔ چن تے سورج نالوں ودھ جس دے مکھڑے دی لشکار، جس دے کارن کیتا رب حسن محبت دا اظہار، جس دے کارن رونق رنگ، جس دے کارن باغ بہار، بیتیا موسم پت جھڑ دا، مڑ کھڑ اٹھے نیں گلزار، بوہے بوہے مٹھی وا ونڈدی پھردی اے مہکار۔ سدا جے بئی خوشیاں دا، چھڈو ہن دکھ درد وسار، وگڑی تگڑی بنسی ہن، دیسی مولا کاج سوار۔ اوئے آیا جے اج سچ مچ اوہ، جس دی سی ازلاں توں لار۔ آیا جے، آیا جے اج سچ مچ اوہ، صلی اللہ، آیا جے اج سچ مچ اوہ، جس دی سی ازلاں توں لار، جس دی سی ازلاں توں لار۔ ویکھ کے پگدا پجدا سچ، ہویا اے ابلیس فرار۔ ویکھ کے پگدا پجدا سچ، ہویا اے ابلیس فرار۔ درشن کرن سلامی دین، حوراں آئیاں بنھ قطار، عرشاں اتے ملکاں نے پائی دروداں دی گونجار۔ اوہ کیڑ بزرگی لیایا اے، آمنہ دا اے برخوردار۔ سبحان اللہ۔ کیڑ بزرگی لیایا اے، آمنہ دا اے برخوردار۔ بات بنائی چا اج رب، کریے سوہنے دی گفتار۔ لکھیے اس تے کوئی لیکھ، اوہ جو لیکھاں دا مختار۔ کہیے نت درود سلام، رہیے ہر دم سیوادار۔ گائیے اس مٹھل دے گون، ہون صلواتاں لکھ ہزار۔ اوہنوں حاضر ناظر جان تے حاضر ہوئیے وچ دربار۔ اوہنوں حاضر ناظر جان، حاضر ہوئیے وچ دربار۔ نام تیرے توں صدقے جان، نام تیرے توں صدقے جاں، دیواں تن من تیتھوں وار۔ دولت عزت دین ایمان، ہر شے تیرے توں بلہار۔ دولت عزت دین ایمان، ہر شے تیرے توں بلہار۔ توں ہیو حاکم جند میری دا، توں ہیو ہیں میری سرکار۔ او سوہنیا سجنا جھاتی پا، او میں وی ویکھ لواں چلکار۔ متھے چمکے نوری لاٹ، گل وچ صلی اللہ دے ہار۔ پایا کرماں والیا پیر، پایا کرماں والیا پیر، پا کے فضیلت دی دستار۔ پایا کرماں والیا پیر، پا کے فضیلت دی دستار۔ کرن معطر ذہناں نوں عنبری زلفاں خوشبودار۔ کٹھیاں ہو کے رنگ تے نور، کیتی ہور اک شے تیار۔ کٹھیاں ہو کے رنگ تے نور، کیتی ہور اک شے تیار۔ تک کے حسن تیرے دی کھیڈ، ہوئے دوویں جگ شکار۔ تک کے حسن تیرے دی کھیڈ، ہوئے دوویں جگ شکار۔ ہوئے یوسف ورگے وی روپ تیرے دے باجھ گزار۔ ہوئے یوسف ورگے وی روپ تیرے دے باجھ گزار۔ اک واری نہ لتھے ریجھ، مڑ مڑ تکن دا اصرار۔ سرمے دی محتاج نہ نین، سرمے دے محتاج نہیں نین۔ ہوندی کی کجلے دی دھار، اوئے ہوندی کی کجلے دی دھار۔ اکھ توں جھلی جاوے نہ، جھل مل مکھڑے دی جھلکار۔ سبحان اللہ، سبحان اللہ، صلی اللہ، صلی اللہ، صلی اللہ۔ اکھ توں جھلی جاوے نہ، جھل مل مکھڑے دی جھلکار۔ کیہڑا ہے ایڈا بلوان، اکھاں کر سکے جو چار۔ نور دی مورت کھچے کون، او نور دی مورت کھچے کون؟ کیہڑا ہے ایڈا فنکار؟ عشق میرا ہے بہوں کمزور، حسن تیرا ہے بہوں ہوشیار۔ نھیری واٹ اے راہیاں دی، توں ایو ایں چانن دا، توں ایں چانن دا مینار۔ نھیری واٹ اے راہیاں دی، توں ایں چانن دا مینار۔ دتا تیری ہستی نے جگ نوں ہستی دا اعتبار، دتا تیری ہستی نے جگ نوں ہستی دا اعتبار۔ رکھی نہ رب تیتھیں اوٹ، رکھی نہ رب تیتھیں اوٹ، ڈھائی بھیتاں دی دیوار۔ تیریاں حکمی گلاں دا کیہڑا کر سکے انکار؟ تیریاں حکمی گلاں دا کیہڑا کر سکے انکار؟ بتی کڈھی لوکاں دی، کٹی دنیا دی ونگار۔ او بندے گھڑے ہوئے گہنے وانگ، تیرے ورگا کون سنار؟ عالم کیتے نظر تیری، اکھڑ جاہل تے گنوار۔ او تیرے صادق ہوون دا کردے دشمن وی اقرار، تیرے صادق ہوون دا کردے دشمن وی اقرار۔ تکھے کیتے کھنڈے ذہن، پھاڑے چنڈدا جیویں لوہار۔ چارہ کیتے ہوئی چاواں دا، ہوئی سی دنیا لاچار۔ تیری دید رجھایا چا، نہیں تے ڈاڈھے ساں بھکھیار۔ تیری دید رجھایا چا، نہیں تے ڈاڈھے ساں بھکھیار۔ وانگ بلال تے کرنی دے، اسیں وی آں تیرے سک دار۔ وانگ بلال تے کرنی دے، اسیں وی آں تیرے سک دار۔ تیری اچی پدھر نے دتا جیون نوں معیار۔ تیری اچی پدھر نے دتا جیون نوں معیار۔ کیتی تیری نظر حلال، نہیں تے سی دنیا مردار۔ کیتی تیری نظر حلال، نہیں تے سی دنیا مردار۔ الر الر ویکھے ریجھ، ایدھر وی چا نظر الار۔ ہن کی بھنوراں دا اے خوف، توں ایں جس دا کھیون ہار۔ لائی تیریاں آساں نے نیناں اندر میگھ ملھار۔ شرمندہ ہاں تیرے توں، روندا رہنا زارو زار۔ تیرے لڑ لگا ہاں آ، بھاویں ساں ڈاڈھا بدکار۔ تیرے لڑ لگا ہاں آ، بھاویں ساں ڈاڈھا بدکار۔ میں جے ڈاڈھا پاپی ہاں، توں ہیں ڈاڈھا بخشن ہار۔ تیرے دم تھیں ہن آباد، کوچے گلیاں شہر دیار۔ تے خیر نے تیرے ساہواں دی، موسم رتاں تے ادوار۔ لوچن تیری شفقت نوں جگ دے سب صغیر صغار۔ توں ایں اکبر سبھناں توں، مندے نے سبھو اکبار۔ تیرے در توں دوری اے محض دلدر تے ادبار۔ دم دم تیرے عشق دیاں خیراں منگدے نے اخیار۔ تد تھیں کرن شرارت جو سڑن دوزخ وچ اشرار۔ تیرے احساناں دا جگ لاہ نہیں سکدا کدے ادھار۔ خلقاں والیا کہیے کی، خلقاں والیا کہیے کی، چنگے نہیں ساڈے اطوار۔ بھل گئے تیرے رستے نوں، ہوندے پھرنے آں بہوں خوار۔ تیرا عشق کمان بنا گھاٹے بندے کل وپار۔ تیرا عشق کمان بنا گھاٹے بندے کل وپار۔ تیرے بجھے چھٹن نہ، تیرے قیدی نے احرار۔ تیرے باجھوں گھٹا نے سوچ تخیل تے افکار۔ صدقے تیری آمد دے پھر گئے ملکاں وچ اخبار، صدقے تیری آمد دے پھر گئے ملکاں وچ اخبار، تیرے کارن کرن بنا سبھو نسخے ہن بیکار۔ باہوڑیں، باہوڑیں، باہوڑیں خاں، دکھڑے کردے مارو مار، دکھڑے کردے مارو مار۔ تے پجاں جھب کنارے تے، لے لے مینوں وچ کنار، تیرے ہجر وچھوڑے نے رکھی گل تے آن کٹار۔ نشہ تیرے عشقے دا لیندا ناہیں ناہل اچار۔ غافل ہوواں تیرے توں توبہ توبہ استغفار، غافل ہوواں تیرے توں توبہ توبہ استغفار۔ دنیا دی بھلیائی لئی بن کے آیوں جگت سدھار، تیری بخشش ہمت تھیں بن گئے مڑ دکھی سکھیار۔ تیری چڑھتل شوبھا لئی دتا رب قرآن اتار، تیری چڑھتل شوبھا لئی دتا رب قرآن اتار۔ دسے بھیت خدائی دے، کھولے قدرت دے اسرار۔ تیرے ظلم تے جبر مٹاون لئی، ظلم تے جبر مٹاون لئی گھلیا تینوں رب جبار۔ آن بنائے ساہو توں ڈاکو راہزن تے چور چکار، آن بنائے ساہو توں ڈاکو راہزن چور چکار۔ ہووے جو گستاخ تیرا، بخشے کیوں اوہنوں غفار؟ ہووے جو گستاخ تیرا، صلی اللہ علیہ وسلم، بخشے کیوں اوہنوں غفار؟ جتھے تیرا ذکر نہیں، اوتھے بہہ رہنا عار۔ جتھے تیرا ذکر نہیں، اوتھے رہنا بہنا عار۔ جتھے تیرا ذکر نہیں، اوتھے رہنا بہنا عار۔ تے تھکدے ناہیں دولت تے تیرے عشقے دے تجار، تھکدے ناہیں دولت تے تیرے عشقے دے تجار۔ ازلوں رب آروبھے نیں تیرے کارن کل پسار۔ تے کیوں نہ پالاں پیار تیرا، تیرا پریمی اے کرتار۔ چمدی تیرے ناویں نوں میری کانی دی منکار، میری کانی دی منکار۔ تینوں مالک سوہنے نے بخشی جنت دی پٹوار، تینوں مالک سوہنے نے بخشی جنت دی پٹوار۔ اوویں سجرا عشق تیرا جس طرح ہے سی پروں پرار۔ سب نوں پار لنگھایا توں، تے میں کیوں بیٹھا رہواں ارار؟ تیریاں منصف نظراں نے دتے کھوٹے کھرے نتار، تیریاں منصف نظراں نے دتے کھوٹے کھرے نتار۔ ہجر تیرے وچ اکھ وگے، ہجر تیرے وچ اکھ وگے، جس طرح وگدی کوئی جھلار۔ تیرے روشن ناویں نے میٹے چا سب نیر غبار۔ چانن وچ نہائے توں صحرا پربت بیلے غار۔ او جنوں تیرے ناں دی لور، کدے نہ آوے وچ خمار۔ جنوں تیرے ناں دی لور، کدے نہ آوے وچ خمار۔ صدقے تیرے مذہب توں نہ کوئی چوڑا نہ چمیار۔ صدقے تیرے مذہب توں نہ کوئی چوڑا نہ چمیار۔ تیرے ہمت بخشن توں لینا واں ہر درد سیار۔ تیرے ہمت بخشن توں لینا واں ہر درد سیار۔ تھوڑا نہیں تے مان تیرا، کافی بہوں ڈاڈھا بسیار۔ سکن تیرے قدماں نوں کالر، روہی، بیٹ تے بار۔ میں تے لفیا بیٹھا واں، آ کے مینوں آپ ابھار۔ میں تے لفیا بیٹھا واں، آ کے مینوں آپ ابھار۔ دید تیری دا بھکھا واں، آون مینوں کیویں ڈکار؟ دید تیری دا بھکھا واں، آون مینوں کیویں ڈکار؟ تیرے باجھ کسے نوں کیوں متھیے قافلے دا سالار؟ سبھو تیرے کمی نیں موچی، جٹ، بلوچ، کمہار۔ جس دل اندر تیرا گھر، جس دل اندر تیرا گھر وسے، اوہدا ہی گھر بار۔ الفت دے بیماراں لئی نام تیرا اے جیویں انار۔ عزت، دولت، دین، ایمان، ہر شے تیتھوں کراں نثار۔ عشق تیرے دیاں لاٹاں نیں، عشق تیرے دیاں لاٹاں تھیں روشن رہسی میرا مزار۔ تپش اے تیرے عشقے دی، ایویں کہن طبیب بخار۔ اوہدے راہ کنڈیالے نیں، جیہڑا رکھے تیتھیں خار، اوہدے راہ کنڈیالے نیں۔ جیہڑا رکھے تیتھیں خار، سورج توں وی دونی اے تیرے مکھڑے دی چلکار۔ تے ول سکھا اج اڈنی دا، ول سکھا اج اڈنی دا، ہو چلے آں اسیں اڈار۔ رب دا درشن پایا اوس، پایا جس تیرا دیدار۔ رب دا درشن پایا اوس، پایا جس تیرا دیدار۔ ہر دم ڈردا رہنا واں، ہر دم ڈردا رہنا واں، دیویں نہ در توں تتکار۔ ہر دم ڈردا رہنا واں، دیویں نہ در توں تتکار۔ سن رہے ہو نا غور نال، قافیے دا وی مزہ لے رہے ہو، نعت مسلسل اے۔ ایہہ جے میں 1/4 نعت سنائی اے تہانوں، ایہہ ویکھ لو کنے عشق نال لکھی گئی اے اور اس نعت نوں، اس حضور دے حضور اس کتاب نوں نعتیہ ایوارڈ وی مل چکے نیں۔ حالانکہ ایہو جیہیاں چیزاں جیہڑیاں ایوارڈ واسطے تھوڑا ہوندیاں نیں، ایہہ تے عقیدت ہوندی اے اپنے سوہنے دے نال۔ ایہہ اکھر جیہڑے ایویں نہیں آؤندے جنا چر عقیدت نہ ہووے۔ تے سنو ذرا، ٹوٹ نہیں آون دیندا توں۔ جیہڑے تے پنجابی سمجھدے ہو نا، ذرا غور نال سنو، ایہو جیہی نعت تساں سنی نہیں ہونی اج تک۔ ٹوٹ نہیں آون دیندا توں، گٹوں رہنا واں زنہار، تے گھٹ نیں تیری رحمت توں میریاں سدھراں دے انبار۔ گھٹ نیں تیری رحمت توں میریاں سدھراں دے انبار، تے جی وچ وسیں جنہاں دے، اصل چ اوہو نیں جیدار۔ تے جگ وچ ستی قسمت نوں کیتا توں آ کے بیدار، تیریاں ریجھاں چاواں توں کدے وی ہوواں نہ بیزار۔ اوڑک توں ہیو بوڑیں گا، پیسی حشرے جدوں پکار۔ اوہ اوڑک توں ہیو بوڑیں گا، پیسی حشریں جدوں پکار، تے تیرے مومن جت گئے، ہارے اوڑک نوں کفار۔ تیرے مومن جت گئے، ہارے اوڑک نوں کفار۔ ایتھے اوتھے ہر اک تھاں تیری جے ہے جے کار۔ ایتھے اوتھے ہر اک تھاں تیری جے جے ہے جے کار۔ قسمیں تیرے بلالاں نوں پاؤندے ناہیں کوئی آزار۔ تک کے تیرے لشکر نوں سہمی کفر دی ہاہاکار۔ نام تیرے دے اکھر نیں جنتی میوے دے اشمار۔ کھیڈے تیریاں آساں تھیں بھاویں نہیں جندڑی کھڈکار۔ کھیڈے تیریاں آساں تھیں بھاویں نہیں جندڑی کھڈکار۔ رب وی اوہدی جانب اے، توں ویں جس دا جانبدار۔ رب وی اوہدی جانب اے، توں ویں جس دا جانبدار۔ تیں ول اڈنا لوچ رہی میریاں سدھراں والی ڈار۔ تیں ول اڈنا لوچ رہی میریاں سدھراں والی ڈار۔ میں وی بھکھا وصلاں دا، میرا وی تپدا دل ٹھار۔ او کملی والیا ساراں لے، کملی والیا، صلی اللہ علیہ وسلم، کملی والیا، کملی والیا ساراں لے۔ ہجر چ جاواں متے سدھار، ہجر چ جاواں متے سدھار، بغلے لائی پھرنا واں تیرے چیتے دی زنار۔ تیرے چیتے دی زنار چلدی تیرے اشارے تے میری حیاتی نہیں خودکار۔ چلدی تیرے اشارے تے میری حیاتی نہیں خودکار۔ تے سیر کریندا عرشاں دی تیرے کوچے دا زوار۔ ڈھائے کفر منارے توں، ڈھہ گئی جیویں مسیت ضرار۔ جتھے تیرا ذکر نہیں، ہو جاوے اوہ تھاں مسمار۔ جتھے تیرا ذکر نہیں، ہو جاوے اوہ تھاں مسمار۔ آپے رستے پا لئیں توں، بھل جاواں جے کدی کدار۔ آپے رستے پا لئیں توں، بھل جاواں جے کدی کدار۔ تے تر جاواں میں ڈبا وی، او تر جاواں میں ڈبا وی، ہووے جے تیری اپکار۔ تیرا ناواں لے کے میں دیواں دکھاں نوں ششکار۔ کورے تیرے عشقے توں بدھو گدوں تے خرکار۔ کورے تیرے عشقے توں، کورے تیرے عشقے توں اے بدھو گدوں تے خرکار۔ حشراں تیکر تازہ نیں، حشراں تیکن تازہ نیں، مٹنے نہیں تیرے آثار۔ رب محب اوسے دا، جیہڑا ہے تیرا حبدار۔ تیرے فیضوں نیں سیراب ندیاں دریا تے انہار۔ صدقے تیری دھرتی توں تھل پنجاب تے پوٹھوہار۔ جگ دے رستے ٹیڈھے نیں، تیرا رستہ نہیں خمدار، تیرا رستہ نہیں خمدار، کدھرے وی میں رکیا نہیں۔ آن کھلوتا تیرے دوار، کدھرے لفدا جھکدا نہیں۔ تیرا بندہ ہے خوددار، تیریاں نعتاں پاروں میں بنیا پھرنا استاکار۔ تیریاں ریجھاں دتی اے میرے اکھراں نوں چہکار، پجے شالا تیرے تیک میریاں نعتاں دی چھنکار، میریاں گلاں دی چھنکار، میریاں باتاں دی چھنکار۔ تیرے باجھوں ہے انسان، تیرے باجھوں ہے انسان، پھل توں سکھنا جیوں گلنار۔ تے جگ دے اس ترنجن وچ تیرے ناویں دی کمکار، جگ دے اس ترنجن وچ تیرے ناویں دی کمکار، تیرے باجھوں کون سنے دل دے تاراں دی ٹنکار۔ تیرے پولے پیراں دی حشراں تیک پوے تمکار، تیرے پولے پیراں دی حشراں تیک پوے تمکار۔ صدقے پیر دیہاڑے توں، صدقے پیر دیہاڑے توں بیتدا ای نہیں سی اتوار، صدقے پیر دیہاڑے توں بیتدا ای نہیں سی اتوار۔ نچھاں تیری یاد دیاں ورتدیاں نہیں کوئی نسوار، نچھاں تیری یاد دیاں ورتدیاں نہیں کوئی نسوار۔ ساہ ایہہ کی نیں تیرے باجھ زہری ناگاں دی پھنکار۔ تیرا ورد کمانا واں، ایدوں ودھ کیہڑا روزگار؟ تیرا ورد کمانا واں، ایدوں ودھ کیہڑا روزگار؟ تیرا پانی بھردے شاہ، میں ہاں کاہدا پانی ہار؟ توں سانجھا اے سبھناں دا، او کون اے تیرا ٹھیکیدار؟ توں سانجھا اے سبھناں دا، کون اے تیرا ٹھیکیدار؟ ڈٹھا تیریاں انگلاں توں ہوندا پانی دا ادرار۔ توں ایں گہنا جندڑی دا، توں ایں دل دا چنن ہار۔ شاہا تیرے بردے نیں شہزادے تے راجکمار، شاہا تیرے بردے نیں شہزادے تے راجکمار۔ نام تیرا اے دشمن لئی دسر لنگھن والی آر۔ نام تیرا اے دشمن لئی، نام تیرا اے دشمن لئی دسر لنگھن والی آر۔ تے چر نہیں لگدا ڈولن تے، چھیتی کر کے بانہہ ہلار۔ او چر نہیں لگدا ڈولن تے، چھیتی کر کے بانہہ ہلار۔ جے توں شاہ ایں حسناں دا، تے میں عشقے دا منصبدار۔ جے توں شاہ ایں حسناں دا، جے توں شاہ ایں حسناں دا، میں عشقے دا منصبدار۔ کی ہویا میں کچا واں، توں تے ہیں نا پختہ کار۔ او مٹھلا، تیری یاد بنا جیون کوڑا وانگ کوار۔ تیرے فاقہ مستاں توں بھکھے نیں جگ دے زردار، تیرے فاقہ مستاں توں بھکھے نیں جگ دے زردار۔ تیرا ذکر کریندا رہ، شالا بھریا رہ بھنڈار۔ توں بھوئیں دا مرکز ایں، امبر ہے تیری پرکار۔ توں بھوئیں دا مرکز ایں، امبر ہے تیری پرکار۔ جانوں ہر اک منزل دی، تیرے راہباں دی رفتار۔ تیریاں آس امیداں دا میں وی ہاں سرمایہ دار۔ میں ہاں تیرے رنداں سنگ کنک دے سٹے دی کسار۔ تیریاں ریجھاں پاروں اے میرے ہاسے وچ کلکار۔ تیری یاد بٹھاون نوں اُندا رہنا ذہن نوار۔ تیری یاد بٹھاون نوں اُندا رہندا ذہن نوار۔ عشق تیرے دی مستی وچ بن گئے نیں مجذوب نچار۔ کرم کرو ہن میتھے وی، میں وی درشن دا حقدار۔ کلیاں وانگوں ٹہک پئی، کلیاں وانگوں ٹہک پئی تیرے ناویں دی چٹکار۔ تیرا عشق خرید لواں، بھاویں ہاں اکا نادار۔ تیرا عشق خرید لواں، بھاویں ہاں اکا نادار۔ کوئی ہور بھروسہ نہیں، اکو ہے تیرا آدھار۔ چلن تیریاں پیڑاں تے، چلن تیریاں پیڑاں تے قطب ابدال تے ابرار۔ چلن تیریاں پیڑاں تے قطب ابدال اتے ابرار۔ تیری خوشبو ونڈدا اے ہر شاعر ہے عطار، ہر شاعر ہے عطار۔ تیری خوشبو ونڈدا اے تیرا شاعر ہے عطار۔ تیری خوشبو ونڈدا اے تیرا شاعر ہے عطار۔ ملاں ٹھرکی حوراں دا، مینوں بس تیری چٹخار۔ ایہہ ملاں ٹھرکی حوراں دا، مینوں بس تیری چٹخار۔ او سوہنیا، تیتھوں بنے نہیں، بھاویں بیٹھا اندر وار۔ او سوہنیا، تیتھوں بنے نہیں، بھاویں بیٹھا اندر وار۔ وانگ بلالے مینوں وی، اپنی خشبو وانگ کھلار۔ او لہراں والیا، رکھیں نہ میتھیں ایڈا استحقار۔ کھاندا رہیاں تیرا غم، ایہو جندڑی دا آوار۔ تیریاں سدھراں آساں دا میں ہاں اک اجارہ دار۔ مینوں بدھو جیہے نوں بخشیں چا کجھ استبصار۔ مینوں بدھو جیہے نوں بخشیں چا کجھ استبصار۔ تیرے صدقے کج لوے میرے پردے رب ستار۔ تیرے صدقے کج لوے میرے پردے رب ستار۔ تیرے پیراں ورگے نہیں ایہہ جوگی سادھو سنت اوتار۔ تیرے پیراں ورگے نہیں ایہہ یوگی سادھو سنت اوتار۔ تیرے قلعے باجھ کتے ملدا ناہیں استقرار۔ رب دی نظر سولی اے، ہووے جے تیری اپکار۔ تیری سوہنی صورت اے مولا دی آئینہ دار۔ تیری سوہنی صورت اے مولا دی آئینہ دار۔ تیرے فخر تے ناز بنا جھوٹا جگ دا استکبار۔ تیرے دم دی برکت تھیں کھجل نیں سب ٹونے ہار۔ تیرے شرم حیا اتوں صدقے تھیون سو بکار۔ ہور وی باہلا تیز ٹراں سائیاں، ہور ذرا ٹٹکار۔ تیرے سچ دی ڈھوک بنا اجڑ گیا ہر استعمار۔ باوا تیرے ملنگاں نوں او کون کرے سی استفسار؟ باوا تیرے ملنگاں توں کون کرے سی استفسار؟ کون کرے سی استفسار؟ رکھ لے اپنے بھولے نوں، دنیا ہے ڈاڈھی عیار۔ رکھ لے اپنے بھولے نوں، دنیا ہے ڈاڈھی عیار۔ راکھے تیری طہارت دے پاک پوتر تے اطہار۔ راکھے تیری طہارت دے پاک پوتر تے اطہار۔ ہجر تیرے دا روزہ میں، کرساں درشن تھیں افطار۔ ہجر تیرے دا روزہ میں، کرساں درشن تھیں افطار۔ سینہ چیر وکھاوے کی تیرا ایہہ سینہ افگار۔ لئی سو میری رت نچوڑ، تیرا ہجر بڑا افشار۔ وتھ نہ گورے کالے دی، تینوں ہن سبھو اک سار۔ عاشق تیرا سدھڑ جیہا، لوکی ڈاڈھے تیز طرار۔ ویکھ کے ایہہ تیرا خلق عظیم، ڈھل گئے پتھر آخرکار۔ ویکھ کے تیرا خلق عظیم، ڈھل گئے پتھر آخرکار۔ صدقے جاواں، کرو قبول میرے جذبے دا ایثار۔ جیہدے دل وچ سوز تیرا، ساڑن کی اوہنوں انگیار۔ جیہدے دل وچ سوز تیرا، ساڑن کی اوہنوں انگیار۔ میں وی تیرا پیاکل ہاں، میرے ول وی گھٹ ابھار۔ تیری یاد دے نیراں نے پائی گلھاں اتے کھار۔ دو عالم لئی چانن نیں، دو عالم لئی چانن نیں تیرے نور بھرے رخسار۔ عشق تیرے دا محل بناں، لے کے جذبے دے اوزار۔ عشق تیرے دا محل بناں، لے کے جذبے دے اوزار۔ تیرا ناں اے اسم اعظم، مومن واسطے اک ہتھیار۔ گلاں رہیاں آپس وچ، توں تے مولا آپس دار۔ او گلاں رہیاں آپس وچ، توں تے مولا آپس دار۔ گلاں رہیاں آپس وچ، توں تے مولا آپس دار۔ دنیا رام کہانی اے، تیری لیلا اپرمپار۔ دنیا رام کہانی اے، تیری لیلا اپرمپار۔ پیت تہاڈی ٹٹنی نہیں، باقی ہر شے ٹٹن ہار۔ پیت تہاڈی ٹٹنی نہیں، باقی ہر شے ٹٹن ہار۔ کھیڈ سی تیرے عشقے دی، قدرت بن گئی لیلا دھار۔ او یار سجاکھیا باہڑ ذرا، مچیا اے ڈاڈھا اندھکار۔ کج لے اپنی چادر ہیٹھ، پھٹ گئی اے میری لوکار۔ ایدھر وی اک نظر کریں، ہو نہ جاوے متے ٹپار۔ جس تے تیرا پہرا اے، اوہ کیوں تھیوے عصیاں کار؟ تیرے بخشے علم بنا، عالم کی نیں نرے ہمار۔ گل کی تیریاں شاناں دی، رتبہ تیرا ات اپار۔ تیرے مٹھے ناویں دی، دل وچ وجدی رہوے ستار۔ دل وچ وجدی رہوے ستار۔ دنیا جپے خداواں نوں، میں تے تینوں ہی رہیا چتار۔ وٹری وٹری ہوئی دلڑی نوں، آپے آ کے تے پچکار۔ 15 صدیاں ہو چکیاں، حالِ ماضی استمرار۔ 15 صدیاں ہو چکیاں، حالِ ماضی استمرار۔ توں تے نہیں نا چھنکیں گا، دتا دنیا نے پٹخار۔ توں تے نہیں نا چھنکیں گا، توں تے نہیں نا چھنکیں گا، دتا دنیا نے پٹخار۔ سگ ہاں تیرا اوڑک نوں، او مینوں در توں نہ درکار۔ سگ ہاں تیرا اوڑک نوں، مینوں در توں نہ درکار۔ توں کہنا پیا تینوں میں، توں کہنا پیا تینوں میں، چھڈ کے سارے لقب اخمار۔ آ جا عید دا چن بن کے، سکدے نیں پئے، آ جا عید دا چن بن کے، سکدے نیں پئے روزہ دار۔ دینہہ پرتاون والیا ہاں، تیتھوں کجھ وی نہیں دشوار۔ کنڈ نہ لگے، کنڈ نہ لگے تیں ولوں، جگ دیوے کھاں لکھ پٹکار۔ تیرے عاشق سچل نیں، باقی سب لوکی جھٹھیار۔ تیرے عاشق سچل نیں، تیرے عاشق سچل نیں، باقی سب لوکی جھٹھیار۔ دید تیری دے شوق اندر، اکھیں ڈلھن وانگ نثار۔ تے اوہ وے تیرا حقی داج، اوہ وے تیرا حقی داج یا مڑ بجلی دی کڑکار۔ کدھروں کوئی وار کرے، کدھروں کوئی وار کرے، توں ایں میرے یمین یسار، توں ایں میرے یمین یسار۔ صدقے تیریاں بولیاں توں، سوہا چیتر تے آزار۔ ہر دم تیرے کلمے دا، سبحان اللہ، ہر دم تیرے کلمے دا واہی رکھاں گرد حصار، تے میں وی تیرے مکھڑے توں ورھدی ویکھاں نور پھوار، میں ورھدی ویکھاں نور پھوار۔ سجنو، اک طویل نعت میں پڑھن دی مسکین نے چارہ کیتا ہے۔ یقیناً تساں بڑے ذوق اور شوق نال، عقیدت نال ایہہ نعتیہ اشعار سنے نیں۔ میں تاں تیز تیز اس لئی پڑھی تاکہ ذرا وقت چونکہ تھوڑا سی، تے میں چاہندا ساں تھوڑے وقت وچ زیادہ توں زیادہ جیہڑے شعر نیں اوہ تہاڈے تک پہنچ جان۔ تہاڈے سنن دا بہت مہربانی، اللہ تعالیٰ تہانوں اس چیز دا اجر دیوے اور مینوں وی پڑھن دا اجر دیوے۔ تے سرکار دی زندگی مالک لمبی کرے، مرشد بخاری نوں اللہ ساڈیاں عمراں وی لا دیوے۔ میں اللہ دا بڑا مشکور ہاں جنہیں مینوں انہاں پیاریاں دناں دے وچ ایہہ پروگرام عطا کیتا اور میں حضور دی بارگاہ دے وچ عقیدت دے پھل نذر کیتے، تسی سنے۔ میرے واسطے روشنی چھڈ گئے نیں، ایس وڈ احسان توں ٹالدا نہیں۔ رہنا کھرے سیاہن دا منزلاں دے، دیوے ایویں مزاراں توں بالدا نہیں۔ ریڈیو ایف ایم 95 پنجاب رنگ، میں تہاڈا سیوک فقیر ویر سپاہی تہاڈی خدمت چ حاضر۔ تے حضور صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے وچ نذرانہ عقیدت پیش کر رہے ہاں اور انہاں دی جیہڑی ذات، اللہ تعالیٰ نے جیہڑی انہاں نوں شاناں بخشیاں نیں، اوہ شاناں بیان کرن واسطے تے واقعی کسے کول اینا علم نہیں ہیگا، لیکن جذبہ تے ہونا چاہیدا نا، شوق تے ہونا چاہیدا نا۔ شان تے اسی نہیں بیان کر سکدے، لیکن سلام تے پیش کر سکدے ہاں نا انہاں نوں۔ انہاں دی شان دے وچ اسی نعرے مار سکدے ہاں انہاں دے، انہاں دی حق سچ دی جیہڑی پرچار انہاں نے کیتا، اوہ لوکاں تک اساں پہنچانا ہے۔ اس توں ہور میسج تے اوہ وے جیہڑی پوری دنیا اپنے سینے چ جنہوں سما چکی ہے۔ گل تے اوہ وے جیہڑی پوری دنیا تک جا چکی ہے۔ تے جے کوئی ہن ایہہ آکھے جی میرے کول انہاں دی شان واسطے لفظ کوئی نہیں، تے لفظ ہونے چاہیدے نیں، ساریاں کول ہونے چاہیدے نیں انہاں دی شان بیان کرنی۔ کیونکہ بطور امت اگر ساڈے کول انہاں واسطے لفظ نہیں تے فیر کنہاں واسطے لفظ نیں؟ 1,24,000 پیغمبراں دے سرداری جنہاں نوں ملی، جنہاں نوں زمین آسمان دی سرداری ملی، جنہاں نوں بادشاہی ملی پوری دی پوری کائنات دی، تے انہاں نے عاجز ہو کے نمانیاں ہو کے اپنی حیاتی نوں گزران کیتا، روزہ رکھیا، پیٹ تے پتھر بنھیا، اور ایہہ دسیا کہ میں تے دنیا تے انساناں نوں اخلاق سکھانا، اخلاقیات دی تکمیل واسطے آیا ہاں۔ کڈی وڈی گل ہے۔ تے ایہہ وی نال آکھیا کہ سب توں چنگا اوہ ہے جیہدا اخلاق چنگا ہے۔ میرے واسطے روشنی چھڈ گئے نیں، ایس وڈ احسان نوں ٹالدا نہیں۔ رہنا کھرے سیہان دا منزلاں دے، دیوے ایویں مزاراں تے بالدا نہیں۔ اس شعر نوں میں تویز طرح پڑھنا تے بڑی وڈی گل ہوندی ہے کہ تہاڈے پچھے جیہڑیاں نسلاں نیں، تہاڈے جیہڑے وڈے نیں، اوہ تہاڈے لئی کوئی چراغ بال گیا ہون، اوہ تہاڈے واسطے کوئی روشنی دا سلسلہ بنا گیا ہون۔ تے مرشد ہوری ایہی فرما رہے نیں کہ میرے تے وڈے چراغ بال گئے نیں، بلکہ اوہ آپ اک چراغ نیں، بلکہ اوہ آپ اک روشنی دا استعارہ نیں۔ تے میں ہن کدھر نوں جاواں؟ میرے اماماں دی اولاد ہاں، غوثاں، قطباں، ابدالاں دی میں اولاد ہاں، تے میرے تے گھر دے وچ روشنیاں نیں، تے میرے واسطے روشنی چھڈ گئے۔ یعنی کہ میرے مرشد کامل جیہڑے نیں، اوہ میرے واسطے اک ایسا طریقت دا چراغ روشن کر گئے نیں، معرفت دا۔ مینوں سارے علوم جیہڑے نیں دنیا دے، اوہ سکھا گئے نیں۔ ہن مینوں سجے کھبے جان دی لوڑ نہیں۔ کرے امتی امتی روز محشر، خوشی چھڈ کے جیہو غمناک کیتا۔ قیامت والے دن جدوں کسے نوں اپنی ہوش نہیں ہونی، ماں نے پتر نہیں سنبھالنا، سب نوں آپو اپنی پئی ہونی ہے جی۔ تے اوہ اس دن آکھن گے، امتی، امتی، یا امتی، اے میری امت، یا اللہ میری امت نوں بخش دے۔ تے ایہہ اصل دے وچ امت دے بخشش دے وسیلے واسطے آئے نیں، وسیلہ نیں بخشش دا، سمجھدے ہو؟ باقی تے مرن نوں بڑی دنیا مر گئی ہے تے بڑی دنیا مر جائے گی، لیکن کسے وسیلے نال مرنا، کسے مرشد دا نام لے کے مرنا، کسے دا ہو کے مرنا، کسے دی راہ تے ٹر کے مرنا، کسے دی راہ چاہت، کسے دے عشق سینے چ رکھ کے دنیا چ جانا، ایہہ بڑے اعزاز دی گل ہوندی ہے اور ایہہ بڑی زندگی دی وڈی کامیابی ہوندی۔ تے جنہاں دے محبوب، جنہاں دے ایہو جیہے ہون، جنہاں نوں رب محبوب آکھدا ہووے، تے انہاں ہستیاں نوں تے صرف درود و سلام ہی ہے۔ انہاں ہستیاں نوں دوواں ہتھ متھے تے رکھ کے تے انہاں نوں سلام ہے، بلکہ جیہڑیاں انہاں راہواں نوں مٹی اڈدی ہے، انہاں نوں بندہ سرمہ بنا کے تے اپنی اکھاں چ پاوے۔ عشق دے معاملے نیں، جنہاں نے پکاریا، جدوں وی پکاریا، جتھے وی پکاریا، اوہ ہمیشہ پہنچے نیں اور انہاں اپنے سائل دا مسئلہ حل کیتا ہے اور اوہدی داد فریاد سنی ہے۔ ایہہ چونکہ حاضر ناظر نیں، پردہ دنیا دے حساب نال کیتا ہے، لیکن اجے وی کائنات دا نظام انہاں نال چل رہیا ہے، انہاں نوں پکاریا جا رہیا ہے، تمام انہاں دی بارگاہ چ ہی حاضر ہو رہے ہیں، تمام درود و سلام، دعاواں انہاں دی بارگاہ دی تے اوتھے باریاب ہو رہیاں نیں، اوتھے پوریاں ہو رہیاں نیں۔ اور اوہ جو اجے وی کائنات دا نظام ساری دا چلا رہے نیں، انہاں دے ہتھ دے وچ ہی، انہاں دی بارگاہ چ دعا کرنی چاہیدی کہ مالک ساڈے حال تے رحم کرے، ساڈیاں نسلاں دے حال تے رحم کرے، ساڈیاں آؤن والی نسلاں دے حال تے رحم کرے، موجودہ نسلاں دے حال تے رحم کرے، بیماراں نوں شفا دیوے اور تمام دلاں دے وچ عشق رسول پیدا کرے صلی اللہ علیہ وسلم، اور تمام نوں حضور دی طریقت تے شریعت تے چلن دی توفیق دیوے، اور اس طرح حضور دا ڈنکا پوری دی پوری کائنات دے وچ وجدا رہوے۔ ایہہ روشنی دے منارے، ایہہ نور دے منارے، ایہہ پوری دی پوری کائنات دے وچ رستہ وکھاندے رہن بھلے ہوئے لوکاں نوں، اور بے قرار جیہڑیاں روحاں نیں انہاں نوں چین ملدا رہوے، اور عاشقاں نوں اوہ رستے تے راہواں لبھدیاں رہن تے تاکہ ایہہ سلسلہ چلدا رہوے۔ وقتیں پھاتی جان محمد، کیتا درد حیران محمد۔ روح چیکے، جند تڑپے دم دم، دکھڑے پئے تڑپاؤن محمد، کھدو سمجھ کے جند میری نوں، لوکی پئے بڑکان محمد۔ ہے ہے دنیا داری میرا، کر گھتیا اے گھان محمد۔ کس نوں آکھاں، کدھر جاواں، سب میتھوں انجان محمد۔ صلی اللہ علیہ وسلم۔ بھاری پنڈ نکوبیاں کیتا، لفیاں وانگ کمان محمد۔ کوئی سجن سونہاں ناہیں، اوبڑ کل جہان محمد۔ کوئی سجن سونہاں ناہیں، اوبڑ کل جہان محمد۔ ویری نفس نے مینوں وی چا کیتا اے ویران محمد۔ تے کھنجیاں رہیاں دنیا وچ ہے سی عقلے دا فقدان محمد۔ تے جگ دی حرص ہوس نے مینوں کر چھڈیا غلطان محمد۔ لے ٹردے سن ناچے مینوں اپنے نال نچان محمد۔ اج تیکن تے ہویا رہیا واں شوماں دا مزمان محمد۔ میں عیبی، میں ویلی، پاپی، کاہدا میں انسان محمد۔ ہے ہے بی بی داڑھی دا وی رکھیا نہیں میں دھیان محمد۔ کاہدا دوش کسے سر آپے کیتا میں نقصان محمد۔ مینوں سجن دشمن والی نہیں سی ایڈ پچھان محمد۔ لگ کے آوا گاؤنیاں پچھے لبھدا رہیا نروان محمد۔ تے کی نے پھانبا لاون والے ایہہ ہور سگوں تڑفان محمد۔ اپنا آپ ورا نہیں سکدے، کی مینوں ورچان محمد۔ تے اوہ کی ہوئے رہبر جیہڑے راہواں پئے رکوان محمد۔ اوہ کی ہوئے رہبر جیہڑے راہواں پئے رکوان محمد۔ راکھے کی جو میرے ہتھوں مینوں روز ٹھگان محمد۔ کل جیہڑے سن جپھیاں پاندے، اج میتھوں کتران محمد۔ ہے ہے میں وی بن ودیا دے بیٹھا، ہے ہے میں وی بن ودیا دے بن بیٹھا ودوان محمد۔ کی کھٹیا زر پچھے نس کے، ہویا بے تاوان محمد۔ رلیا پھرنا سنگی مینوں نال نہ اج رلان محمد۔ رلیا پھرنا سنگی مینوں نال نہ اج رلان محمد۔ کتھوں لبھاں سچ دا سودا، سب جھوٹے ہٹوان محمد۔ سولی جوگے جذبے مینوں سولی پئے لٹکان محمد۔ لگا آن پچھیتر ہن تے میرا کھیت اگان محمد۔ میری آس امید دی پیلی فضلاں تھی اپجان محمد۔ کیوں نہیں ہو سکدا اج میری، کیوں نہیں ہو سکدا اج میری وگڑی آن بنان محمد۔ میں پاپی وی کالک بھریا، مینوں وی رشنان محمد۔ اکا مٹ جاواں میں یا مڑ مولوں روگ مٹان محمد۔ گنجل گئیاں جیون تنداں، ہتھی آ سلجھان محمد۔ میں وی پھب پھب کے بیٹھا، میں وی تے پھب پھب کے بیٹھا، جے کر کم پھبان محمد۔ میں وی تے پھب پھب کے بیٹھا، جے کر کم پھبان محمد۔ رہ جاواں نہ کھڑا کھڑوتا، باہوں پکڑ بٹھلان محمد۔ رڑھدا پھرنا واں ٹنڈ وانگوں، اک تھاں کتے ٹکان محمد۔ پلا نہ نکلاں میں شالا، جد مینوں ٹنکان محمد۔ شالا غیراں ہتھوں مینوں ایویں نہ ٹنڈان محمد۔ شالا در اپنے توں مینوں کدے نہ دور وگان محمد۔ رہ جاواں نہ کتے نکما، ایسا کم کر دان محمد۔ کجے جاون پردے میرے، چادر آن اڑان محمد۔ ہوواں اچ مقام دا وارث، بخشن جے استھان محمد۔ حشراں تیکر صدر اپنی دل اندر رکھوان محمد۔ تیری مہر بھریچے سینے، تیری مہر بھریچے سینے، کیوں دھڑکن دھڑکان محمد۔ مہراں کر کے حال میرے تے، بلے پئے لٹوان محمد۔ کجن یا مڑ میرے ہتھوں میرا ننگ کجان محمد۔ شالا میں انتارو نوں وی باہوں پکڑ لگان محمد۔ مینوں پھٹکن چھٹکن واتے غلے وانگ آسان محمد، غلے وانگ آسان محمد۔ مینوں میل کچیلے نوں وی چانن وچ نہان محمد، مینوں میل کچیلے نوں وی چانن وچ نہان محمد۔ صلی اللہ علیہ وعلی آلہ وسلم۔ ذہن میرے دی پیلی وچوں کی کی شعر اگران محمد، کہندا رہنا نعتاں اوویں میتھوں جویں کہان محمد۔ پج تنویر محمد تیکن تے اللہ تیک پہنچان محمد۔ پج تنویر محمد تیکن، اللہ تیک پجان محمد۔ سبحان اللہ۔ مرحبا۔ ایہہ نعتاں دل کردا پڑھدا پڑھدا بندہ اس دنیا توں چلا جائے اور پڑھدا ہی رہوے، اس توں علاوہ کچھ بندہ پڑھے ہی نہ، حضور دی شان ہی بیان کردا رہوے۔ ہر ساہ، ہر لمحہ، زندگی دا ہر دن، ہر پل، ہر رات اس طرح ہی گزار دے۔ ایہہ ایسا عظیم الشان کم ہے، ایڈا عظیم الشان منصب ہے۔ سجنو مترو، پروگرام دا ویلا مک گیا کافی دیر دا، مینوں تے پتہ نہیں چلیا، عشق چ لگا رہیا۔ تسی تشریف لیائے اور آ کے تساں بھرپور ساڈے نال حصے پائے ساڈے نال۔ محمد علی صاحب the message ہے فیس بک تے، السلام علیکم ویر جی، خیر ہو آپ کی۔ بہت شکریہ۔ ہن پتہ نہیں کیہڑا محمد علی ہے۔ اور اس توں بعد جناب، ماشاءاللہ جی، بہت اعلیٰ کلام جی۔ پیر جی سلامتی ہو آپ پر۔ بڑی مہربانی جی مریدو، اللہ تعالیٰ خوش رکھے۔ جیہڑے جیہڑے مریداں نے، دوستاں نے میسجز کیتے نیں، میں ساریاں دا بہت مشکور ہاں۔ جنہاں نے کالز کیتیاں نیں، انہاں دا وی مشکور ہاں، جنہاں دے نمبر ملے نیں یا نہیں ملے، انہاں دا وی مشکور ہاں۔ انشاءاللہ زندگی رہی، صحت رہی، مالک نوں منظور ہویا تے اگلے منگل آؤن دا میں 100% چارہ کراں گا، 100% کوشش کراں گا۔ اگوں جیویں مالک نوں منظور ہو، اس ویلے تائیں اپنے فقیر ویر سپاہی نوں اجازت دیو ایس شعر دے نال کہ حسن، امن، محبت تے ایکتا دا سدا سبھناں تیک اپڑاویا جے۔ میری گل دے مگر، میری گل دے مگر ضرور لگنا، میرے مگر بے شک نہ آویا جے۔ فقیر ویر سپاہی نوں FM 95 پنجاب رنگ فقر فقیری دے اس محفل چوں اجازت دیو۔ رب راکھا، اللہ بیلی۔